ٹھیک۔ انشاءاللہ اللہ دے حکم نال کوئی 19 20 دا وی ایہدے چ فرق نہیں، اللہ دے حکم نال۔ ٹھیک ہو گیا۔ گھر رکھن والی ہے۔ گھر رکھن والی ویہڑی ہے۔ نہیں، تہانوں میں اگے دسیا کہ میں تے ویچدا ہی نہیں ہاں، صرف آہ مجبوری تھوڑی جیہی نا، ایہدے مارے لگے ہوئے۔ ٹھیک ہو۔ چلو ضرور انشاءاللہ تہانوں دساں۔ ماشاءاللہ جی، ویہڑی چیک کرو جی۔ ایہہ کیہڑی نسل دی ہے جی ویہڑی؟ فریزن۔ نہیں، فریزن بس خالی فریزن ہی ہے کہ چولستانی یا آسٹریلین، جرسی؟ ماشاءاللہ جی، چھوٹی جیہی ویہڑی ہے تے دُدھ بڑا دیندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ وی سیل کرنی ہے مالکاں نے، اوہناں نال کرنے آں گل جناب، تے فیر تہانوں اوہناں the number جیہڑا نا واٹس ایپ تے لا داں گے، ویڈیو دے وچ لا دینے آں نمبر۔ جے اس کسے بھائی نوں چاہیدی ہوئے گی، اوہ ایہناں نال کرن رابطہ، انشاءاللہ مناسب تے پیار نال ڈیل کرن گے۔ ٹھیک ہے جی۔ السلام علیکم جی، کی حال نیں؟ تے ایہہ ویہڑی جناب تہاڈی آ، ایہہ سیل کرنی جے؟ کی ڈیمانڈ ہے ایہدی؟ ڈیمانڈ جناب ایہدی اسیں تے 3.5 لکھ روپیہ منگدے جی۔ اچھا، دینی کنے دی؟ چلو، مناسب کر لاں گے۔ تے ایہدیاں خوبیاں دسو، کنا دُدھ دیندی ہے؟ بچہ ایہدے مگر کوئی نہیں جی۔ اچھا۔ اونج اسیں ونڈے توں بغیر وی چو لینے آں۔ ٹھیک ہے۔ جس طرح مرضی بھکھی ننگی چو لینے آں، 8 کلو دُدھ دے گی دو ٹائماں۔ دو ٹائماں دا۔ صحیح۔ تے کنی دیر ہوئی ہے ایہنوں سوئے دے؟ کوئی 3.5 مہینے ہو گئے۔ پاندے کی ہو ایہنوں؟ پاندے آں بس پٹھے نیں، اج کل کاہدے پٹھے نیں، تہانوں پتہ ہی آ۔ نہیں، کوئی ونڈا شنڈا، کوئی کھل، کوئی چوکر؟ کوئی نہیں، ونڈا کوئی چوکر تھوڑا جیہا پاندے آں۔ اچھا۔ پاندے آں بس۔ ٹھیک ہے۔ ہاں، اینا کی ونڈا، ہور پٹھے پُٹھے وی ساڈے کول کوئی نہیں۔ سویرے دکان تے چلے تے شاماں نوں آئی دا۔ ٹھیک ہے۔ توڑی ماسا پا کے پٹھے پُٹھے پا لینے۔ صحیح۔ تے ایہہ جناب چیک کراؤ، سیل ہے، کس طرح دی ہے، اڑی کردی ہے۔ ایہہ جناب گھر رکھن والی ہے۔ ہاں، چو کے وکھاؤ سانوں۔ ٹھیک۔ نہیں، نہیں، تسیں چو کے وکھانی۔ چلو صحیح ہے۔ آ کڈھو دھار ایہدی، ساڈے ویوراں نوں دسو کہ جناب سیل تے پورا 4 کلو دُدھ دیندی ہے، دوویں ٹائم 4-4 کلو۔ تے ماشاءاللہ گھر رکھن والی ہے، بچیاں نوں ماردی نہیں، مونی ہے۔ تے نسل ہے ایہہ جناب جرسی کراس۔ چلو، ایہہ ویکھو جی، ونڈا پا تا جی ایہناں نوں۔ ایہہ کیہڑا ونڈا جی؟ اوہ جیہڑا سنگڑیاں والا؟ سنگڑیاں والا۔ صحیح ہے جی۔ ایہہ بھیوں کے پاندے ہو؟ ہاں۔ ایہہ کاہدا، ایہہ تے اس طرح ہی چورنی سی، میں کیہا ذرا کو۔ پٹھے صحیح کھا لینا۔ اچھا جی۔ لگے دے جے دھار کڈھن۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دھار پوری پولی ہے جی۔ پولی دھار۔ اچھا جی، موٹی دھار ہے۔ موٹی دھار ہے تے بالکل ہی پولی دھار۔ صحیح ہو گیا، صحیح۔ مسئلہ مسائل نہیں، اللہ دی مہربانی۔ ایہہ گھر دی رکھی ہے تسیں؟ گھر دی رکھی ہے۔ کنی عمر ہو گئی جی ایہدی ویہڑ دی؟ عمر دے ہن تقریباً 2.5 سال ہو ہی گئی ہے۔ یعنی کہ دوندی نہیں لگی اجے؟ ہن لگی۔ لگ گئی آ۔ دوندی توں پہلاں ہی سو پئی سی۔ پہلاں ہی سو پئی۔ ماشاءاللہ جی، صحیح ہو گیا۔ تے کنی دیر ہوئی ہے سوئے دے؟ تقریباً 3.5 مہینے ہو گئے۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہو گیا جی، ماشاءاللہ جی۔ ایہہ ویہڑ ایہناں کرنی جے سیل، کسے بھائی نوں چاہیدی ہوئے تے جناب رابطہ کر سکدا ہے۔ اپنا فون نمبر دے چھڈو ہاں تسیں۔ فون نمبر تے دے دینے آں تہانوں، میں اک ہور وی تہانوں گل دس دینا کہ اچھا۔ میں کوئی وپاری نہیں ہیگا۔ ٹھیک ہے۔ سمجھ آئی ہے؟ ہاں جی۔ ایہہ میرے رشتے دار نے آکھنا، میرا تے کم ہی ہور آ، ایہنے تے وپاراں دا کم شروع کر دتا۔ نہیں، نہیں، اوہ گل کوئی نہیں ہیگی۔ تے مینوں کوئی گاہک ہے تے دسو تاں۔ کوئی گل نہیں۔ بس صحیح ہے، ٹھیک۔ انشاءاللہ اللہ دے حکم نال کوئی 19-20 دا وی ایہدے چ فرق نہیں، اللہ دے حکم نال۔ ٹھیک ہو گیا۔ گھر رکھن والی ہے۔ گھر رکھن والی ویہڑی ہے۔ نہیں، تہانوں میں اگے دسیا کہ میں تے ویچدا ہی نہیں ہاں، صرف آہ مجبوری تھوڑی جیہی نا، ایہدے مارے لگے ہوئے۔ ٹھیک ہو۔ چلو ضرور انشاءاللہ تہانوں دساں گے۔ کوئی وی بندہ رابطہ کردا ہے نا۔ ہاں جی۔ ڈیڑھ بھرا رہ گیا تے بچہ ضائع ہو گیا۔ تے انڈا اوہی آیا، اوہی آیا جو وی۔ اوہ بہہ جاؤ۔ 5-6 کپ چاہ آکھ لئی تے۔